الله الرحمن الرحيم اللهم كن لوليك الیا تیری کیا بات ہے اوئے ڈی تے ٹھنڈی نہیں رات مہربانی اچھا زندگی دراز ہوے اللہ درجہ دے ایک قصیدہ زیادہ جاندا پڑھیے جی انہاں مینوں موضوع تو ہٹایا ورنہ ارمار بھائی میں سارا موضوع پڑھدا سائیاں دی قلم چلی ہو جڑے موتے نکلے ہا پاکاں دے سارے مومناں نوں کل مولویاں تے ذاکرا مہدی دی ولادت دا اے روز سیداں دے سارے دوستاں نوں ایو جا جشن جمانا نا چاہیدا اے عرشاں والے یا نو فرشاں تے بلانا بولو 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 تھکو نہیں یار سلام کر کے جا رہے ہیں جشن تے میرا اس قصیدے تے ہو گیا سی اے تے میں ذاکر صاحب دے انتظار وچ پڑھ رہی ہاں سانی کائنات نوں حکیم دے لکھی سائیں رب بزرگ فرمیندے اے پاکاں دے سارے مومناں نوں کل مولویاں تے ذاکراں نوں پاکاں دے سارے مومناں نوں کل مولویاں تے ذاکراں نوں مہدی دی ولادت دا اے روز سیدا تے سارے دوستاں نوں فرشاں تے بلانا چاہیدا اے دنیا دے سارے سونیاں نو یعنی کہ کل منمونیاں نو دنیا سچو جوانو اے مشورہ سہی منظور دے اک یوسف نہیں کل یوسفانو پڑھ کے بایس رب لے جانا چاہیدا بی بی نرجس دائے بچڑا وی وکھانا کیا بات ہے کیا کہنے جناب کیا کہنے جناب کیا کہنے جناب راضی ہو سبحان اللہ مہربانی دل بھائی زندہ و سلامت رہو شیر میں نہ پڑھا تے پھر حق ادا نہیں ہوندا اے شیر ہی ہے جڑا سب تو قیمتی ہے سر چاہو انکل صغیر لطف آ رہے ہیں کوئی حکم ہے کیا جا اپنی مرضی کریے مہربانی جناب زندہ و سلامت رہو بزرگ فرمیندے ہیں کعبے دی خواہش نرجس دو جی پھاڑ دا دیوار میں مادی دا آنا کو چھوٹی جی گالے ایو جے آلال ملنا محالے جانا چاہیے تے بے سریا نو بھی یارو آ جگانا چاہیے جیو کیا کہنے جناب کیا کہنے جناب کیا کہنے جناب مہربانی چاچا جی مہربانی چاچا جی تواڈے سنن سبحان اللہ ਤੁਹਾਡੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੀ ਅਸੀਂ ਇੰਨਾ ਥੱਕੇ ਵੀ